علم الدین نو جدو قبر وچ رکھیا نا علامہ اقبال کلندر لاہوری سید حبیب شاہ اور پیر سید دیدار علی شاہ صاحب انہاں وڈے وڈے لوگاں جدو قبر وچ رکھیا نا علامہ اقبال کیا تسی باہر نکلو میں علم الدین نال گل کرنی علم الدین دے کفن دے بند کھولے تے ان جھک گیا اقبال انہیں کہا علم الدین اور میں تیری وصیت پوری کیتی انگریزاں تینوں لا وارثاں دے قبرستان دفن کیتا میاں والی تے میں شخصی ضمانت انگریز گورنر لاہور نو دتی کہ لاہور وچ ہندو مسلم فساد ہویا تو تسی مینوں اودے بدلے مار دینا لیکن عاشق رسول دی وصیت اودا جنازہ لاہور آن دے کہن لگا میں تیری وصیت پوری کیتی میں تیرا جنازہ لاہور لے آیا تے ہن میری وی ایک وصیت ہے جدو حضور تشریف لے آن تے میرا سلام ضرور دے بس اتنی بات ہے پھر پتہ ہے نا چھاڑ مار کے اقبال باہر نکلیا اقبال او راز دسیا نہیں سی اصل ہویا کہ اقبال نے کہا علم الدین نے اقبال نو کہا نکل تے صحیح نہ حضور آن بھی تے صحیح نہ تو کی کر او چھاڑ مار کے جدو باہر آیا تے پھر پیر دیدار پیر سید جماعت علی شاہ صاحب دا ہاتھ نپ کے کہن لگا او شاہ جی اسی تے گلا ہی کردے رہ گئے ترخان دا منڈا بازی لے گیا تو اے ہی بازی سی کی محمد سے بس حضور دا دین لیاؤ تاکہ قیامت والے دن کوئی شرمندگی نہ بنے کہ رسول اللہ نو تے پتھر پون تے تسی ایک پرچی بھی حضور دے دین نو نہ دے سکے دیکھو دیکھو کون آیا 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 دین آیا